پاک بی بی ہانی دے گھر وچن حضور سے کوئی کھانا نہیں پکوایا، میرے آقا کریم کوئی پلنگ نہیں وچھوایا، بلکہ حضور سکی روٹی کو تناول فرمایا تے ترٹے ہوئے بوریں تے حضور آرام فرمایا۔ فرمائنے پاک بی بی ہانی حضور تے پارہا کھڑی دیں دیئے، حضرت امیر حمزہ دی تلوار چین دیئے، اوڑوں در تک ویں دیئے، اوڑوں سار تک ویں دیئے، مسلمانو ڈیری وہیں دیئے، مدنی دا چہرہ دیکھ اکھیں بھی کھڑی ٹھریں دیئے، حضور دے دیوانے عاشق والعشق دے نتیجے دکھیں دن، اپنے عشق دے رنگ وچ بلیں دن، حضرت مجروشہ سی رحمت اللہ علیہ فرمیں دن، فرمائنے لوگو جڑا مدنی دا چہرہ تکیں دی ہے، والاسمان والے چاندر نے بھی نظر کریں دی ہے، وال کچھ گالی چاندر نالی کریں دی ہے، سہی کیا ہوں میں لے کھیں دی ہے، فرمائنے چاندر نے دیکھتے بی بی آدھیے میم مہتشا جمال دائی پر میرے ماہی دے نال مجال نسی، آنکھیں چاندرا میں منے دیاں تیڑا وڈا حسن جمالے، پر میرے محمد دے حسن نال تیری بھی مجالے۔ فرمائنے میں منیں دیاں جیرے ویلے کہیں سونے کو تشبیح دے دن، ان کو چاندر دا ٹکڑا سڑیں دن، تیرے وچ وڈا حسن جمالے، لیکن میرے محمد نال تیری بھی مجالے، اڑی بی بی کیوں مجالے؟ فرمائنے تیرے چہرے وچ داغے، سونے محمد دا چہرہ تا صاف ہے۔ مسلمانوں چاندر دے وچ دیکھو، چاندر کو جائیں ویلے دیکھ سو، کوئی آدن میاں جرا نشانے درختے، کوئی آدن میاں اے پہاڑے، لیکن علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ آپ فرمیندن چاندر دے وچ جرا نشانے اے درخت کائی نہیں، پہاڑ کائی نہیں، ہاں سونا تے کیا ہے؟ فرمائنے جبریل پر گسائے ہنس اوہے نشان، ہاں سونا کیوں پر گسائے ہنس؟ ایک کئی باری سنی چاندر ہووے ایوی میرے محمد دے دردہ فقیرے، جیسے جو ہووے ایوی میرے محمد دے دردہ فقیرے، ساری کو رنگ لاتا سراج منیرے، حضور دے رنگے ہوئے جڑا چاندر حضور کنو حسن دی خیرات پئی ہے، جڑا اتے وانتے روشنی حسن دی کھنڈائی ہے، اندے دل وچ آکڑ آئی ہے، میں جہاں سونا کوئی کائے نہیں، اللہ فرمین دے جبریل اے تھا تکبر کیتی کھڑے، تے جڑا میری بارگاہ وچ فخری جویندے، او تا تو ہیں جہانے وچ مریج ویندے۔ سائیں کیا کراں؟ فرمائنے جلدی جلدی جامی، ایک تکبر دا نتیجہ دکھامی، ایندے چہرے تے اپنے پر گسامی، مسلمانو فرمائنے اے جڑے نشان جبریل پر گسائے حل، چاندر کو اکڑی جانڈے نتیجے دکھائے حل۔ وہ مسلمانو متہ سمجھو این میں کس ہے؟ نہ ہی دے وچ اپنے کتے عبرت والا حصہ ہے۔ وہ مسلمانو چاندر نوری مخلوق ہے، اگر تھوڑا جا تکبر آوے اندے چہرے وچ داغ پائے ونجے، تو میں کیڑے باغ دی مولیے سے آج جنت تکبر کریں دی خیال کریں، وہ یارا رب دی بارگاہ وچ تکبر نہ کریں، نہ تمنٹ لگنے نعمت خسیج ویسے سب کو جو ہوں ویلے خاص
تے بندہ بھی مریض ویسے تے جیڑا رب دے اگوں عاجزی کرے سے دوہیں جہان بخشیش ویسے فرمائنے میم مہتشا جمال دائی پر میرے ماہی دے نال مجال نسی ایمیں خط نسی ایمیں خال نسی اوہ مسلمانو اے ایک خط جرا لکھیں دے بیا چہرے کوئی خط سری آدھن میں میاں سی جمعہ دا دیہاڑے نہیں آیا بیٹھے لازم بہرو میں خط بڑھوئی آواں تے خال فرمائنے جرا محبوب دی گال دوتے تیل ہوئے نہ ہوں کو خال سلے فرمائنے ایمیں خط نسی ایمیں خال نسی ایمیں ڈنگڑے وال نسی ایمیں ابرو قوس مثال نسی ایمیں جادو بھرے افعال نسی ماہی تبے مثال ہویا پر مجرود حالت بھال نسی فرمائنے پاک بی بی حضور تے پارا کھڑی دیں دیئے تے سرکار چادر مزمل والی منہ کنو ہٹائیے دید جو بی بی تے گئیے حضور دی مسک نکل گئیے فرمائنے اماں تو جو پارے پئی کھڑی قرآن بھولائی کھڑی او کیتنی پارھا دے سے قرآن چرب فرمیں دے واللہ یعصمک من الناس فرمائنے جتھا بستر ہوند سرکار دا اتھا تا پارا ہو دے خود پروردگار دا فرمائنے اماں مجھی نہ تھی پارے نہ دے او جیرے گھر وچ سونا محمد مہمان ہو دے ہوں گھر دا خود رب خود میزبان ہو دے خود نگہبان ہو دے مسلمانو پاک بی بی آدھے کریمہ پارے داتا چھڑا میں بہانہ بنائی کھڑیاں مطلب تا میں اپنے ترئی کھڑیاں سائیں جی محبوب نت میڈ گھر وچ آمنا کائنی اے جا سونا وارا وال وال میں پامنا کائنی حضور دے رنگے ہوئے سرکار فرمائے اماں چلو پار ہاتھا پا ایک تا منت چالا سائیں حکم فرما فرمائے نے ہنچھوتا بند چا فرما اماں پارا بے شک پئی کھڑی لیکن نیر کیوں وہی کھڑی اڑی بی بی اماں نیر تا اوہو وہاوے جائندہ دل برندے گر لنگھنا آج دل بر گھر منگوئی کھنی نوے کلا موقع پئی کھنی محمد دا دیدار رج رج پئی کھنی اجانی نیر وہی کھنی دس اماں دس کیڑی حسرتے جیڑی حالی بھی بچئی کھنی آدھیے میڈا کریمہ ڈاڑھے کرم فرمائنی ڈاڑھیا منتا لائنی لیکن میڈا سیاں ایک میرے دل دی حسراتے جیڑی دل دی دل وچ رہ گئیے اڑی اماں ڈاستا سیاں آنکھیں سیاں مدت تھی گئی ہے تیری دعوت بنے دیں مدت تو گزر گئی ہے تیرے پلنگ سوچیں گے ارمانے او جی دعوت میں کھوا نمی سگی دل کو ارمانے او جے پلنگ میں محمد سانگے وچھا نمی سگی اڑی بی بی کے جے پلنگ ودھی سچیں دی ہمیں علی حیدر سائیں جی رو تڑپیے کہ بی بی کنو نہ پوچھ میں کنو پوچھ رب دا ولی تو چڑس بی بی کے جے پلنگ سچیں دی ہے حضور کتے کے جے پلنگ ودھی جڑیں دی ہے فرمائنے بی بی دا دل دا لام لے چلو بند بند میرے
آکھے اے جڑے میرے آزائن سارے گھن جلو لام لے چلو بند بند میرے پیر دے پلنگ بنامنے ہتھاں گوڈیاں دے جوڑو چار پاوے باہر رکھ لو بایاں ٹھامنے کوپری میری دا پیالہ بڑھو رکھو پیر دے شرب پیلامنے والے میرے دا وان وٹو چم رکھ لو سیج بچھامنے علی حیدر میاں باقی پنجرہ بچا اے رکھ لے تار بجامنے مسلمان رو فرمائنے پاک بی بی پاراوی دیندی کھڑیے نیری وہیندی کھڑیے اللہ فرمیندے او روحا فرشتہ جی میڈا کریم فرمائنے آج ہوائیں کو گھلن کنو روک دے دریا میں کو واہن کنو روک دے کارخانہ قدرت کو چلن کنو روک دے جیڑے فرشتے قبری دے وچ عذاب پہ دے دن عذاب دیمن کنو روک دے آج مالک الموت کو آکھیں کہیں دی روح قبض نہیں کرنی ہوں کو بھی روک دے مالک الملکہ سارا سسٹم بند پیا کرویں دی کیا قیامت آ گئی ہے فرمائنے قیامت نہیں میرے محمد دی آمد آ گئی ہے مسلمانو جے جڑے عالم بیٹھے نونتے پوچھو انہیں کنو میاں ماران والے دی ڈیوٹی کائیں دی کیسن مالا کلمبو دی ڈیوٹی ہے کدہیں چھٹی نہیں کریں دا لیکن علماء کنو پوچھ دو دیہاڑے ہمباؤ تلے فرشتے کو چھٹی کرنی پی ہے ہسی قانون تائندائی میں ہے جو چھٹی نہ کرے ایک کیوں چھٹی کی تیاس یہ اگر سبحان اللہ کرو تو میں دسی ہوا اللہ تعالیٰ سلامت رکھے اسارا بھرائے رئیس محمد ظاہر صاحب میاں والی قریشان دا تے او کئی واری شدہ میں کو آکے جو سہیں پرے کنو آتا نہ سے سکدے امدے بھی ہیں کریں لیکن ہی میں کرو جو اسا کو جمعہ تے حضور دی شان دا سنواؤ بلا میں یا کمزیاں سارا دا ایک موبائل جندو تے ویڈیو بڑے دوں تے یوٹیوب تے بھی جندو انہیں کسی کئی تا جماعتی کو منت کرو چاہ اے حاجی صاحب دا موبائل مچائی بیٹھان تے کال چل دی پئی ہے تو آئی تھیں سبحان اللہ نوے کرن دے او تھیں سبحان اللہ دا لیکن اللہ تو کو سلامت رکھے جے توجہ ہوئے والکال دا مزہ اپنا ہوئے اللہ صاحب سارے ماشاءاللہ آوی تشریف گھننا ہے حضور درنگے ہوئے میں عرض بیٹھا کرنا جو تو دیہاڑے مباؤد دے فرشتے کو چھٹی کرنی پئی ہاں سہی کہرے دیہاڑن فرمائنے ایک او دیہاڑا جڑا سرکار دی ولادت تھئی ہے ان کو چھٹی کرنی پئی ہے ول بیا او دیہاڑا جڑا ذات محمد دی لا مکان تے گئی ہے ہوں دیہاڑے بھی کو چھٹی کرنی پئی حضور کریم درنگے ہوئے کیوں چھٹی کی ہے فرمائنے ہی واسطے مایا کھم جڑا میڈا سونا محمد دھرتی تے آوے کوئی نہ نیر وہاوے جڑا دھرتی تے قدم دیوے میڈا یارے سارا جہان خوشی کنو ہوئے باغ بہارے وال جڑا میڈا یار لا مکان تے آوے دھرتی تے کوئی نہ نیر وہاوے ایمان نہ لکھاں جیڑا محبوب بن ہے کنی مران دیندہ ہونڈو تے کڑا موت آوے حضور دے رنگے ہوئے اللہ سنجھائیں ویلے روحہ فرشتے دی ڈیوٹی لئیے ہونا ہوائیں کو گھلن کنو رکیں دے دریا میں کو وہن کنو رکیں دے کارخانہ قدرت کو چلن کنو رکیں دے جڑا ہوں مکان چویں دے جتھا میڈا محمد آرام پیا کریں دے مسلمانو جڑا روحہ فرشتہ دی دید پئیے دیکھے طبیبی ہانی تلوار چائی کھڑیے ہنڈیر وہائی کھڑیے اوڈوں در تک گئی کھڑیے ایڈوں لاج پرور تک آئی کھڑیے
अखी ठरें दी खड़िए दीदार मुहम्मद दा करें दी खड़िए नीर वहें दी खड़िए आदि खड़िए लवामी जुलेखा लौराए ना जबीनहू ला सर न कतल कुलूबे अलल यदी आखे आज जुलेखा जा सहेलियां आमिना मेरे सोने मुहम्मद दे जात्या पामिना यूसुफ को देखते अंगली कट्या ने आज मुहम्मद को देख वल दिल बेरे बेरे करामिना शाला लांघता आमिना ओ यूसुफ दा हुस्न दिठा ने अंगली कट्या ने जे मुहम्मद को देखे ना दिल ते छुरे फिरवा में फरमाइने जाए वेले आप रिठे आप फरमाइने सोम वंजड़ी अम्मा सोम वंज मुसलमानो फरिश्ता दे सोम वंज बीबी बीबी आज ये वास्ते ही भेजाना लेदा आज मैं को नदर दी माफी दी मामी बाकी सारे को सुमामी ए जे महबूब वल आमना कानी माए वल मौका वल वल पामना काई अड़ी बीबी तू नवी सुनदी ते कुने दर नहीं आंदी आखे ना लगी आँख जब से आँख लगी जड्डां दी मोहित मन गाटी कई बैठियां नेंद्र कुत्ती लीला ते जलई बैठियां चेहरा मुहम्मद दा देखते खुश थई बैठियां फरिश्ता रब दी बारगाह विच गया दे मालिकुल मुल्का सारे जहान को निंद्र करई आया एक रोंदी बीबी उम्मे हानी बचई आया रोंदी है यदि आई वल मेरा महबूब आमना कानी ए जा मौका मैं वल पावना कानी अल्लाह फरमेंदे फरिश्ता मैं उंदे नीर महामन को देखा या अल्लाह टुंडूर दी पचावन को देखा और जदा मेरा मदनी मैं कन्यावने जदा लिबास बशरी लहावने नूर बनते मेरा मुहम्मद आवने वल देखना ला कदा बच्चा ने चावने हुण यह अटकल बना चा ही दरवाजे नल खड़ी दा सिर इथई अटका जा इथई को निंदर दीवा चा फरमाने रोंदी बीबी को खबर हूँ वेले पइए जड़ा फरिश्ते सारे जहान को चाबी चलइए जड़ा सारे को निंदर आइए आतिफ गैब को आवाज आइए जिब्रील जी सदके वन्या रब जलील फरमाने हुण सारे सुम गए नी हुण तां घेना मिला मजमी अल्लाह सी फरमाए